ہاں بھائی۔ میں گل کرنی سی کہ میری ہن کوئی شادی دا وی سوچ لو۔ اوئے ہوئے، ہن توں میرے ول ویکھ نا، ہالی میں وی کوارا، نکا وی کوارا، تریا وی اپنا بھرا۔ او میرے دل ہے بھئی اپنی ہک بھین ہے تے پہلے شادی میری ہو جاندی۔ ہاں، تے تہاڈے واسطے رشتہ میں اللہ واسطے کدی منگ لیساں۔ او توں کرائیں گا تے مڑ میری ہوسی نا، جلدی کر نا مڑ۔ اوئے ہوئے، کر لینا۔ باؤ پانی لے آویں۔ باؤ دے کول تک دی پانی، پانی لائی کھلوتے ہیں۔ گرم توں آکھیا کر تے گرم کر کے لیاندا ہے۔ ہاں تے چنگا کیتا نا، او توں موسم ویکھے نا کیہو جیہا بنیا کھلوتا ہے۔ گرم پانی چنگا ہوندا ہے۔ ہاں جی۔ باؤ، تیرے نال گل کروں آہی۔ خیر ہووے شالا۔ میں سہیلی نوں ملن جاؤ ہے تے میں ہنے لگی آؤنی ہاں۔ ہاں تے جا۔ ٹھیک ہے، جا، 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 اللہ دے سپرد۔ ایہہ کی گل ہوئی بھئی روزانہ توں ٹر پونے سہیلی نوں ملن، کدی گھر وی بہہ کے کر۔ چپ کر، چپ کر۔ ہلو، آ توں نکا ہے تاں نکا بن کے رہو۔ سہیلی لے جاندے پئے تاں کوئی ایندے وچ اعتراض ہے؟ توں جاون دے۔ تے باؤ، گھر وی تاں بہہ کے کرے نا۔ اوئے ہاں، چھوہریں چھوہریں ہک دوجے نوں ملدیاں رہندیاں نیں۔ جا۔ باؤ، میں ہنے آ جاساں۔ ہاں، جا، جا میرے بھین۔ آ جاساں ہنے۔ اللہ دے سپرد۔ آ لیرو کھانے، آ روڑ کھانے بٹیٹا را۔ جے بالفرض وگ وی جاوے تے شام نوں کوئی نہ کوئی شے لے کے آندی ہے۔ ہاں باؤ، ایہہ تے تیری گل ٹھیک ہے۔ مڑ۔ جے کسے چھوہر نوں ملن گئی ہووے تے مڑ؟ ہاں تے ایتھوں چنگا ہے، جے کسے چھوہر نوں ملن جاندی ہے تے ایتھوں چنگی کیہڑی گل ہے؟ اوئے اللہ دے بندیا، کوئی پیسہ پا تاں دھریک لیاندے آ نا، او کوئی ول شے تاں لیاندے آ نا۔ باؤ۔ دورو! آؤ تاں اٹھیا جا، ہن آپاں دے کماں نوں لگو۔ تماشا نہیں ویکھیا۔ جے کسے چھوہر نوں ہے نا ملدی، تے میں وی جانا مگر ویکھنا بھئی پیار کیویں ہوندا۔ اج بکھ جاسی حقہ۔ بکھ گیا ہے۔ بکھ گیا ہے۔ اے لو چوہدری صاحب۔ اے لو۔ ڈھل مس ایڈی ہے نا توں مٹھی۔ اوئے ہوئے، اج تماکو تھوڑا پایا ہے۔ پایا ہی کوئی نہیں۔ دورو تیرا۔ تے ایویں تماکو توں بغیر چھکیندا ہے سہی، ہیں؟ گل ویکھ کیتی کھلوتی، پایا ہی کوئی نہیں۔ تے مڑ تینوں حقہ پین دا پتہ ہے چوہدری صاحب، تے تماکو دا کوئی نہیں پتہ سی، تماکو تاں مکیا ہویا ہے۔ کدوں دا میں تینوں سکھاون لگا، تے مینوں دی دسو، پہلے دس، تماکو کوئی نہیں؟ ایہو ہی میں بھونکن آئی کھڑی آں، او تینوں دسے او دکاناں تے جاندی رہندی۔ اے تیرا کم ہے جا تے تماکو لیاونا، گڑ لیاونا تے لیا تے کول رکھیا تے تینوں پا تے دیوے ہائی۔ حقہ بکھاونا تہاڈے ذمے۔ او کھلوویں نا۔ کدے؟ او ہک بیلی کول جاؤ بس۔ بیلی کول؟ میں تینوں آرام نال پیا آہنا، کھچ کھچ جیہڑی وچ وچ کرینا ہے نا باہر۔ خبردار توں کسے چھوہر نال گل شل یا کسے چھوہر نوں چھیڑیا، میں تینوں او جوت پھریساں کہ ساری زندگی یاد رکھیسیں، بے حیا جیا۔ او میں کینوں چھیڑنا باؤ، میں تاں صرف آدے بیلی نوں ٹکرن جاؤں ہاں۔ بیلی نوں ٹکرے، بھونک نہیں، میں تینوں جو آکھ چھڈی، کسے نوں نہیں چھیڑنا۔ میں سکھی سنگھ کول جاندا پیا، جھٹ اک اسی تاش کھیڈنا تے اوویں میں آ جاونا۔ تے کدی ایتھے وی لایا او سکھی سنگھ نوں، میرے کول ہی لایا، ہک بازی میں وی لاواں اوندے نال۔ ہلو چوہدری صاحب، ہن جان دے، چل جا توں جیہڑے کم نوں جانا۔ چلو ٹھیک ہے، میں جاندا۔ ایویں بولی رکھدا ہے۔ میری سنے نا گل، ایڈی سختی نال اوہدے نال نہ بولیا کر کہ کسے چھوہر نوں چھیڑیں نہ۔ چھوہر نوں چھیڑے گا تاں اگلا آدا گھر بناسی نا۔ توں تاں نہ اونوں پرناونا ہے، تے اونوں تاں اونوں رہ گیا، تے توں مینوں نہیں پرنا سکیا، تے اونوں شودے نوں کتھوں پرناسیں؟ نہیں، صحیح ہے، اج او کسے چھوہر نوں چھیڑ کے تے اوندے نال شادی کر کے آندا ہے، کل نوں توں کسے چھوہر نوں چھیڑ کے توں وی بچ جاویں۔ ہاں، تہاڈے من مڑ اجازت ہے نا؟ ہاں، تسی دوویں بھین بھرا سواہ پاؤ میرے سر دے وچ۔ واہ بھائی واہ، کھچاں ویکھ مریندے پئے۔ آٹا گنھ آئی آں تے روٹی توں پکاونی ہے، تے میں تے جا تے کمرے دی صفائی کروں، میں کوئی نہیں پکاونی ہے۔ میں وی کپڑے دھو کے ہن آئی ہاں، میں وی ہن دستانے پائے، مینوں تاں آپ ٹھنڈ لگدی پئی ہے۔ اچھا، تے مڑ روٹی پکانی کنے ہے؟ توں ہی پکانی ہے۔ لے، میں نوکر رکھی ہوئی ہے تہاڈی؟ سن لے، توں ہی پکانی ہے۔ میں پکائنا۔ ہاں، نہیں، میں پکانا ہے تاں توں نہ کراویں کم، سارے کماں واسطے مینوں نوکرانی رکھ لو۔ ہلا جا پکا۔ میرے توں نہیں پکدیاں۔ او کوڑ کوڑ مچی ہے ساڈے گھر اچ۔ او کوڑ کوڑ مچی ہے کہ الٹا مگروں لاہن والی گل ہی کائی نہیں ہے۔ کیتا پئی ہوندی ہے۔ توں تے ہولی بول لیا کر، توں وکھرے میرے سر دی پیڑ بنیا۔ ہولی گل کردی پئی سی میں۔ ہولی بولن دی شرم آندی ہے تہانوں؟ آندی ہے سانوں۔ آندی ہے سانوں۔ تے مڑ دور بہہ کے میری سن لئی کرو، میں تاں انجے بولنا ہی نہیں آ۔ ہن توں کدے جاویں چوہدری صاحب، دس تے دے۔ میں سلی دے مگرے کائی چھوہر بچائی اس، توں اونوں میں جا چھیڑوں ہاں۔ ڈیرے چ بھونک کے جا بہوں ہاں۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، اچھا، کی حال ہے؟ میں ٹھیک ہاں۔ گل سن میری۔ ہاں۔ میں آندی پئی آں ڈولن شاہ دربار تے، تے اوتھوں نا، اوتھے یعنی کہ چھیتی چھیتی آ جا۔ میں آ جانا، میں وی تیرے نال اج اک بڑی ضروری گل کرنی اوتھے دربار دے اتے بہہ کے۔ میں نا بھراواں نوں دسیا کہ میں سہیلی نوں ملن جاواں۔ توں ذرا چھیتی آ جا تے اوتھے تیرے نال گل ضروری کر کے تے میں فوراً واپس وی آؤنا۔ میری پتہ ہی نا وی اوہو جہی ہے بھرجائی۔ بھرجائی سچ ہالے ہئی کونی، میرے بھرا اوہو جہے نیں۔ لے بھل جانی آں، مینوں کھرے بھلن دے۔ میرے بھرا اوہو جہے، جیہڑا نا او مٹھا، او بڑا گندا بندہ ای ہے۔ میں آندا پیا، سندا پیا۔ میں ایہہ آندا پیا وی بھراواں نوں توں چھڈ، توں ایتھے اپنا نال ہی کر، ہو سکدا میں تیتھوں پہلے بیٹھا واں ڈولن شاہ دربار۔ چلو ٹھیک ہے، میں ہنے فون بند کر، میں چوری رکھیا فون، تینوں پتہ وی ہے کھرے توں مندا کیوں نہیں، ٹھیک ہے۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ہالے تک تاں کوئی نہیں آیا۔ چلو، میں اونا چکر دعا منگ لیندی ہاں۔ یا بابا ڈولن شاہ، میری دعا اج منظور تے قبول کریں۔ میں تے سلی ہک ہو جاویے۔ کوئی ہالے آیا وی کوئی نہیں، دعا وی منگی بیٹھی ہاں، اینا چر مینوں ہو گیا۔ یا اللہ پاک، چھیتی چھیتی سلی آ جاوے۔ کیوں نہیں آندا پیا؟ میں گھروں چوری آئی ہاں، آندا کیوں نہیں پیا؟ آ گیا۔ جا، اوئے آ گیا۔ اک تروہ او وی کڈھ چھڑے، میں کلی دعا منگ لئی، توں ہن ہالے آیا ایندا۔ توں مینوں ہک گل سدھی سدھی دس، کیہڑے کنجر واسطے توں دعا منگدی پئی ایں؟ سدھی گل دس۔ میں نا تیرے کنجر واسطے دعا منگدی پئی آں۔ میرے واسطے دعا منگدی؟ تیرے واسطے منگدی پئی آں کہ آپاں ہک تے مک ہو جاویے۔ میری گل سن چاچی، او نا جو سارے چاچی سدن، مڑ میں وی بھل کے چاچی سد لینا۔ ایتھے آپاں دوویں کریے وعدہ۔ وعدہ کریے۔ بھئی توں میرے توں بغیر نہیں جی سکنا، میں تیرے توں بغیر نہیں جی سکنا۔ بالکل انج گل ہے۔ مینوں تاں پتہ ہے نا، میرے دل نوں تے میرے رب نوں کہ میں تینوں کنا پیار کرنا، لیکن توں مینوں پیار نہیں کرنی۔ میں کرنی آں۔ ایتھے کھلو کے وعدے ایویں ہی ہو جانے نیں کوڑے ہی۔ وعدہ کر بھئی جیہڑا چھڈے او بے ایمان ہووے تے اونوں جیہڑا ہے نا، مثلاً کہ کی سدے نے اونوں؟ کنوں؟ بس کہ پانی؟ نہیں، او پھیٹا جیہا کیویں آہندے نیں؟ ہاں، ہاں، بھئی او پھٹیا ہویا بندہ۔ پھٹیا ہویا ہووے۔ جیہڑا وعدے توں مکردا ہے، میں نہیں کہندی، ساری دنیا کہندی، ساری دنیا آکھسی۔ او تاں ہی ہے، وعدہ کر کے مکرے جیہڑا، سجن نہیں او ویری اے، میں نہیں کہندی او ساری دنیا، ساری دنیا کہہ گئی اے، وعدہ کر کے مکرے۔ ہن مراس پنا چھڈسیں، کوئی اگلی وی گل کر چا۔ ایتھے ہتھ سٹ، آ ڈولن شاہ آپاں نوں کرے ہک۔ ہک۔ جے توں مکری تاں اگاں شادی توں کیتی، پہلی رات ہی توں مر جاسیں۔ جے میں اگاں شادی کراں تاں پہلی رات ہی میں مر جاواں۔ ٹھیک ہے، آ اپنا وعدہ ای تے ڈولن شاہ اپنے کنڈ تے۔ اچھا، میرا وی وعدہ مڑ ایہہ ہی، پہلی گل تے کرنی میں آں تے توں پہلے بھج کے کر لئیں بھئی پیار ٹٹے نہ، ہیں۔ ہاں۔ تے میری وی ایہو ہی گل ای تے ایہو ہی وعدہ ای۔ بس ٹھیک ہو گیا، ہن اس وعدے توں نا توں مکرنا نہیں ہے۔ نہیں، نہیں، میں کیوں مکرنا؟ میرے بھرا وی کوارے نیں تے میں ایہو آہنی، چلو میرا گھر بن جاوے، توں سوہنا لگا مینوں۔ بس گل ایہو ہی ہے، میں آہنا کہ ڈولن شاہ نا آپاں نوں ایویں سدا ہک رکھے۔ ہک ہی رکھے، بالکل۔ آپاں شالا جدا نہ ہو جائیے۔ تے دوئی اے چاچی۔ ایہہ ایتھے کی کردے کھلے نیں؟ پیار دے وعدے پئے کردے نیں۔ چلو چنگا ہے، رولا تاں پرنیندا نہیں پیا، اینوں 45 سال ایندی عمر ہو گئی ہے۔ ایویں آہدا ٹانکے فٹ کر کے پرنی لیسی۔ جاؤ تاں سلام کرنا سی، لیکن پہلے جا رولے نوں دس لواں، مڑ آ کے سلام کرساں۔ بابا ڈولن شاہ، معاف کریں، مجبوری ہے میری، جاونا۔ ہن گل ایہہ ہے کہ آ جیہڑا تیرا موبائل ہے، ہاں۔ ٹھیک ہے، آ توں بڑا چنگا کیتا ہے، ہن ایہدے نال دا اک میں لینا۔ ہاں، چل لے لے مڑ۔ مڑ آپاں فوٹو والی کال کیتی کرساں۔ تے آپاں ہن اک فوٹو نہ بنا لویے۔ چل بنا مڑ۔ منہ سدھا کر۔ لے، ایہہ تے جو پھانسی دا حکم آ گیا۔ چل، ایہہ پچھے دربار۔ Smile, smile. Okay, سوہنی آ گئی۔ ہن نا رات نوں کلی سونی آں نا۔ ہاں۔ تے ویکھ ویکھ کے تینوں۔ جیہڑی فوٹو توں کٹ کے دتی آہی نا تیرے بھراواں دی، تیری چھکی ہوئی تے نالوں کٹ کے مینوں دتی آ، اوہ میں آپدی جیب وچ رکھی ہوئی۔ کی ہویا؟ وے میں ایس کر کے ہسی آں، میں آکھیا بھئی فوٹو توں سٹ دتی ہونی اے۔ وے توں مینوں ایڈا وڈا پیار کرنا اے۔ لے۔ قسمے، میں آکھیا خورے ایویں لوکی ڈرامے اج کل کردے نیں۔ میں آکھیا توں میرے نال ڈرامہ پیا کرنا۔ میں ڈولن شاہ دے اتے کھلو کے میں تینوں وعدہ سچا کردا، میں میری اکھیں چ ویکھ کہ میں واقعی تینوں پیار کرنا۔ ہاں۔ چلو ٹھیک اے، ہن میں جانی آں، کوئی ویکھ نہ لوے۔ چل ٹھیک اے۔ ٹھیک اے۔ چنگا، مڑ جا۔ تیرا تاں چھو ہی نہیں بھریندا، آکھیا وی کر، وگ جا۔ چل جا، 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 جا۔ بابا ڈولن شاہ، اینوں نہ مکرن دیویں تے اپنی تے مڑ گھر دی گل۔ ویکھ آ بھائی، ایہہ چٹکی کدے دفع ہو گیا جندرا مار کے، ہتھ تاں اوندا پڑدا نہ۔ پتہ نہیں کدے بلا گئی زاما تو، جدوں لوڑ ہوسی تماکو دی اودوں ایہہ کوئی نہ ہوسی۔ تیرا پنا چوے، سواہ توں اڈنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنا رولے، کی حال اے؟ ٹھیک آ، توں سنا۔ میں تاں ٹھیک آں یار، چاچی کیڈی گھٹیا عورت اے۔ کیوں، کی کیتا اے اس؟ تیرے بھرا سولی نوں پھسائی ودی۔ میں آہدے انہاں گنہگار اکھیں نال ویکھ آ۔ بابا ڈولن شاہ دربار دے سامنے اوتھے ملدے پئے نیں۔ ہیں؟ ہاں جی۔ میں تے سران نال کر لینا تے کر میں بھرا نال وی لینا۔ بڑی ماڑی اے عورت اوہ۔ میں سر چا لینا انہاں دی دوواں دی۔ ٹھیک اے۔ نال پچھلے ٹائم اوتھے ملدا ہی نہیں۔ ہیں؟ ہاں جی، میں اج ویکھیا انہاں نوں۔ آ چا لینا خبر میں انہاں دی۔ ویکھیا ای تماشا اس دا رن دا، کتھوں بھجی اے تے آن میرے بھرا بال معصوم نوں پھسایا اس ویلے دا۔ بھاویں ہور چوں ڈنگاں تے مینوں تاں ربیوں اے پنوں دسیا چا نہیں تے کدے میرے بھرا نوں تاں دب لا جاسی نسا کے۔ لے بھئی سرار، جے الیکشن والے اپنے پنڈ آئے نا، تے میں انہاں نوں آکھنا بھئی پہلے مینوں پرناؤ، تاں تہانوں ووٹ دینا۔ کیوں؟ او تاں اٹھے۔ کیونکہ میری شادی کوئی نہیں ہوئی۔ تے تیری شادی انہاں کرنی الیکشن والیاں؟ ووٹ نہیں لیندے؟ انہاں لینے نیں ووٹ، انہاں دی سپورٹ کرنی، انہاں نوں تھوڑا نا اساں دینا رشتہ اتھے لیا کے۔ او تے بھائیا ساڈے سارے کم انہاں دے ذمے ہوندے نیں تے او نہیں کرنے نیں۔ کیویں؟ ہیلی کاپٹر، ہاں۔ جیہڑی ہے نا تیری بہن۔ او کی بکواس کرنا کتیا؟ اوئے بھونکے نہیں لگ گیا، پوری گل تاں سن لے۔ گل تے سن، پلان دا کی پیا؟ او جیہڑی ہے نا تیری بہن۔ او مڑ اوہ گل۔ بکواس کرن لگ جا، پوری گل نہ سنی۔ او جیہڑی تیری بہن ہے نا، او پوری بکواس سن تاں سہی۔ تیریاں بچھا چیر چھڑساں جے توں کوئی غلط گل کیتی تاں۔ مینوں بھونکن دے سے تے مڑ تے سنن دے بھئی آہندا کی اے بہن۔ جیہڑی تیری بہن ہے نا، او نہیں ٹھیک۔ پھٹا منہ لیرو کھانے آ۔ اوئے اگلی گل تاں سن۔ ہاں۔ او خنزیر آ، اونوں سلی پھسائی ودا ای۔ ہاں، سلی دی جرأت، اس میری بہن دی وی جرأت، او سلی نوں پھسائی واندی سروں پھکے نوں۔ میں آکھیا کوئی پنجاں ستاں نوں پھسائی واندی ہوسی۔ پھٹے منہ تیری غیرت تے تے تیرے تے۔ او خنزیر آ، میں آہدی انہاں گنہگار اکھیں نال ویکھ کے آیا، حضرت بابا ڈولن شاہ دربار تے ملدے پئے ہن دوویں جنے۔ میں ٹکر لینا نوں۔ چنگا۔ دفع پراں۔ آ بھاؤ آ، کسے ٹائم میں اس طرح دی گلاں کیوں کرنا؟ کیونکہ تیرے وچ نا کنجراں والا روح اے۔ اے تیرا کیہڑا نا بھرا، اے نہیں صحیح اے۔ میری بھین تاں صحیح اے۔ میں پانی دے گھٹ پی لواں تے تیرے نال میں نبڑ لینا آ گیا۔ نبڑ کی لینا؟ تیری بھین چنگا کیتا اے۔ میرے بھرا نوں اس پھسا لیا اے کہ چنگا کیتا اے۔ تیرا بھرا کتے دا ونجایا کمینہ۔ میں ہن اگاں بولاں نا تیری بھین نوں، میں 101 گال کڈھیساں۔ خبردار میرے بھرا دا نام ہی لیو تے بے حیا۔ چپ کر کے کھڑوویں، جے میرے گل آ جاون لڑائی والے کپڑے، تے ایتھے کی دا کی ہو جانا۔ او میاں لڑو نہ۔ میں آپ تھوڑا جیہا جھکیا کھلوتا ہوں مجھلی توں، نہیں تے میں تیریاں واچھاں پاڑ چھڑنیاں بے حیا دیاں۔ او بھرا نوں سمجھدا نہیں ہیگا، بے غیرت نہیں۔ بھائی، اک منٹ۔ توں بے غیرت بہن۔ چودھری صاحب، گل تاں تماشا کرن دے چا، سنن تاں دیو چا۔ اوہدے مگر جے لگ تے تسی سر پئے پاڑدے نے، کجھ ویکھیا ویکھیا نہیں، کوئی ڈٹھا۔ او بی بی، گل سن میری، جتنیاں قسماں او چائی کھڑا نا اتھوں دربار تے کھلو کے، او مر سکدے، پھٹ نہیں سکدے کدے وی۔ پھٹسن، میں پھڑیساں انہاں نوں۔ او گل سن میری، میں ایہو رنگ نوں بھلا بھین دینا، پیر فٹے منہ نے۔ اسی لینا۔ آپ چنگا ہیگا نا، اوویں تیری بھین وی چنگی اے۔ چپ کر۔ نہیں، ایڈے کرے نا کالے منہ والے۔ او کالے منہ والیا، بھونک نہیں، میری سوانی نے کوئی گل کیتی، میں بچہ جا بنیساں۔ ایہو رنگ نے سرکس وچ کھلوتیاں ہوندیاں، ایڈے ایڈے ہتھ والیاں۔ بکواس نہ کر۔ اشارے تے پندیاں نے، اشارے تے کھلو کے۔ منہ والا، منہ بند کر۔ کالے منہ والا۔ آ بڑیا، میری گل سنو، مینوں پکا یقین اے، مر سکدے، پھٹن والی گل کوڑی اے۔ آ گل سنے نا میری۔ میں انہاں نوں چنگی ریت پھوڑ لیساں۔ جیہڑا اے نا ساریاں چھٹاں اس دتیاں ہوئیاں۔ تے دوئی گل اے کہ پنوں تماکو والی ہٹی کیہڑی کھلی ہوسی اس ٹائم؟ او چوک وچ کھلی ہوسی بورے والی۔ لیکن اگر چلو ساجرے دا میں لوسدا وناں اے حقہ چا کے، کدوں چنڈی تماکو دی جھلے میں دے چا کے بٹھاواں۔ چکے نا تے ٹور۔ تسی تماکو پچھ لو۔ میں تیرا مکو ولینا۔ Oh, no, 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 no. اللہ جانے حالے تائیں نہیں آئی، پتیسا وی سارا ٹھڈا گھتی ہوندا اے۔ او جنا بھکھ مردا، میں کھا لو۔ میں آ گئی۔ دوبارہ موڑ اوویں پرادا ماریں منہ تے۔ واہوا تے نہیں لگا؟ اے لے پتاسا۔ پتاسا، پتیسا۔ او پتیسا اے۔ ہور شے کون لبھی؟ منہ پٹ، منہ پٹ۔ ایتھے آ۔ ہن توں مینوں کھوا۔ مٹھا کڈا ای؟ توں مینوں کھوا۔ چل کھوا گا۔ کھوا چا۔ بڑا، بڑا، بڑا۔ کی ہویا ای؟ بڑا۔ وے ہویا کی ای؟ بڑا۔ اکھیں چج دیاں مار چا، جے مارنیاں ای نہیں، تینوں تاں ول ای کونی اکھ۔ میں تینوں اکھ مار تے وکھانی آں۔ ہاں بھائی۔ ہن گل کر۔ کیہڑے سہیلی کول توں جانے آ؟ کی ہویا کی؟ ہاں بول، کیہڑے بیلی کول جاندا پیا ایں؟ میرا وی نک وڈھایا ای۔ ہویا کی اے؟ میں تاں حیران ہویا کھلا، تسی سارے اکٹھے ہوئے۔ بے حیا وا، بھونکنا ایں، کوئی شرم تے حیا تیرے چ کوئی نہیں۔ آ جیہڑے عشق معشوقے چلائی کھلوتا ایں کہ کی ہویا اے؟ تے قسم اے، تینوں شرم نہیں آندی؟ توبہ، یا اللہ توبہ، بھئی میرے واسطے تاں بہن اے۔ ہاں؟ اللہ، اللہ معاف کرے، کڈے تسی اگے نہ ویکھیا، نہ پچھیا، نہ دسیا، میرا تاں بھراواں ورگا اے دا۔ ہاں بھائی، بول۔ اچھا، صحیح اے۔ اساں تاں ہیلی کاپٹر تے میں ایہہ صلاح اگاں کے کیتی اے کہ بھئی دوواں دا نکاح چا کرینے آں، جوڑی چنگی رہسی۔ اسی کوڑ مارے۔ کوڑ مارے۔ اسی بڑیاں دناں دے عاشق معشوق بنے ہوئے آں۔ بس ٹھیک اے، اسی ایہہ گل تے کنفرم کروا۔ ہاں۔ نہیں، میرا تاں بھرا اے۔ باجی اے میری تاں۔ اج کل دے عاشق ایویں کردے جیویں تساں دوواں کیتی اے۔ ہاں۔